وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزق دوان وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد. اللهم صل على محمد. بلند صلوات. پھر بھی صلوات. اپنے اپنے ٹرائے دی قبولیت واسطے صلوات. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت. سب بولو نعرہ حیدری، نعرہ حیدری، تیجا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری. پنجو آکھن دی لوڑ کوئی نہیں، ہاتھ بلند کر کے نعرہ حیدری. دعا ہے مالک الامزل تورا ٹورا یا قبول فرماؤں. مالک اللہ بھائی غلام باز بھٹی صاحب دی گھر والی دے درجات بلند. باقی اس علاقے دے جتنے عزادار جہاں تو کچھ کر گئے، مالک انہوں نے درجات بلند. آمین. نہیں بھئی آکھ سکتے اسے لئے تو پتہ نہیں تھکے بدے ہوندے ہو کیا ہوندے، بڑی ڈھلی ڈھلی آمین آدھے ہو. حالانکہ میں توڑے واسطے پکھے لوائے، چلو آمین چوکھی اکسن. بندہ ساری رات قیام اچ کھڑوے تے سویرے منگے کچھ نہ، اللہ دے جنہ منگنا نہ یا جھکیا کیوں ہے؟ تو سے میں ڈھلے ڈھلے ہاتھ چاہیں دے ہو تی میں آمین انجا دے ہو بھئی نال علی نہیں سن سکتا بھئی یہ کیا تھا بیٹھے. آج ماشاءاللہ بابا شہید شادی زیارتی ہوگی، بڑی گا. دعا کردہ بانیان نو مولا رنگ لگے. تیرا ذاکر بھج گئے اجڑا کمبر ہے نہیں. میں تو اپنے ٹائم میں چاہنا دا ٹائم تو پہلے آئی گا. تو چلو مولا وارے سے دیکھیں کہ نہیں کلمہ ہی نہ ہوا. یہ آدھی جو بھجتے پہن آواز کھول ذرا جیو. سلام ہے تو صلوات سارے پڑھو میرے بادشاہ دی ذات. شروع ہو گئی جنگ صفین. میں چاہنا بھئی جی میں اگلے بولن ہوں میں پچھلے بولن. اجھے فرماؤ پچھلے بھائیو یہ آواز تو انہوں سنیں ہے ڈبیاں دا آواز ٹھیک پہنچتا ہے؟ جتھے نہیں پہنچتا ہاتھ کھڑا کرے ہے. ٹھیک ہے مت ہونا تو کوئی گلہ نراسی داد اللہ. ایک پاسے معاویہ دوجے پاسے امیر المومنین، ایک پاسے یزید دا پیو، بے پاسے حسن دا لجپال بابا. مہربان بابا جی معاویہ دا ایک جرنیل ہے جس کا نام ہے مارد. بادشاہ علی دا جرنیل ہے جس کا نام ہے مالک اشتر. مارد شامی آدھے یا علی نہ تو کہیں دے پتر مرا نہ میں مرے نہ تو اپنے گھل میں اپنے گھلا. آج پتہ کر لینے جو بہادر کون ہے. بادشاہ فرمائندن دشمنہ نے گل وڈی کی دی پتر میدان جو بھجے سما شرطائیں علی دے پترنا لڑن دی جرات ہی نہ کر سیں. معاشر تک علی دے پترنا لڑن دی تیری جرات ہی نہ راسی. یہ وہ جنگ ہے جس جنگ اچ بادشاہ علی دے 18 پتر موجود ہیں.
چلو لفظ جملے دا اضافہ ہوئے با مشتاق شاہ جی، یہ او جنگ ہے جس جنگ اچ بادشاہ علی سرکار عباس نو غازی والا لقب عطا کیتا. شاباش. اے او جنگ ہے جس اچ بادشاہ علی دے 18 پتر موجود ہیں. بادشاہ علی میں پتران دی صافے انج پہ ٹردہ ہے صف دے سامنے جی میں جاگیردار اپنی جاگیر ٹردہ ہے. بادشاہ حسن دے سامنے قدم رکے بابا میں بنیا. بادشاہ علی فرمیندن ماں اجاؤ پتری نہیں جمعیاں جڑا تائیں حسن نہ لڑاوے. توجہ نہیں پی تھی دی آمن آلیں گوڑے دے بیٹھے ہو ازدار تھا اندر آسن. بادشاہ ماں حسین لجپال دے سامنے قدم رکے بابا میں منیا. فرمایا نہیں میں محمد دے پتر نہیں لڑامنے میں اپنا لڑے سا. بیٹا بے کائی میں سر ہلا چھوڑیں دن چٹی نہیں سمجھنی عبادت سمجھ کو بو اگلے سال جڑا ہو سی او اتھے آسی. ٹھیک ہے نا یہ وہ ذکر ہے نبی سکھ دے ٹر گئے. مالک سنوات دنیا دے بھیج سن تیرے شبیر دے ازادار بن کے آؤں. فرانٹے جی بانا تے مڑ سیری حلامنا یا تا پیچھو باؤ سیر حلامنا لے بولنا لے اگو باؤ یا مڑ بولو. امائی تھک تھک 500 کلومیٹر کرے نہ دنگے چھ ڈات جارا مٹھو شاہ ڈوت اترائے توں سے گھوڑ پھر کیے ہے کھڑے اجاں ترائے بچ دیں. تو صحیح میں باندھے ہو بس ٹھیک ہے بھئی آئے تو بیٹھے ہیں. ٹھیک ہے آمن دے درجہ ہے باہن دے درجہ ہے مگر بولن دا تھا اپنا درجہ ہے نا. جیو حنفیہ جناب حنفیہ دی آوازن دی بابا میں نا. فرمائے نہیں تم بیت نو بار وہاں لڑے سی. ٹردے چھوٹے جے شہزادے دے دید لگی. عباس کی خیال ہے بابا حکم کرو. عباس لڑ سے فرمایا بابا اج دشمن دے سر ایمیں اڑ سن جی میں آسمان تے ہلا اڑ دی. پچھلے ہو سیر نہ ہلایا کرو زمان نال بولے کرو جی میں استاد برکت جی میں ہلا اڑ دی. بابا تو سہی اجازت دو میں انہاں دیاں کاٹ رڑیاں دے ماں. عباس آ میرے نال اندر لے کے اپنا لباس عباس نو پوایا. اپنی وردی جناب عباس نو پوائی. ہن پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا ہاتھ نہ چیسی. اکرم جی میں مالک اشترا دے جنا خیمے تو باہرین میں نہیں پتہ لگیا جو انہیں جو عباس کیڑا ہے تے علی کیڑا. جیو بسم اللہ باؤ دیکھو نا بولے چلے ہو تو تاں میرے ہی کچھ رو لگا پڑھ. میں نے پتہ نہیں چلیا عباس کیڑا ہے علی کیڑا ہے. تو اندازہ لا غازی دا سانے ڈاج 11 سال سفینے تے بابے دی وردی پوری آگئی. بندے آئے آئی باندھن مگر کنہاں دا اتو جملہ ٹپ ہوئے. 2 رکعت نماز پڑھی. مالک اشترا دے ہیں عباس نماز دا ٹائم نہیں. نماز پڑھی دا چاچا مالک بابے دی شائیج بھیراما دے ہوں دیاں آج مسیں تو کھول کے جنگ لڑن دا ٹائم پیا مل دے. تھوڑا آواز لے بھائی میں کروں اے آئے بشیر جی میں عباس سردار نو تیار کر کے گھوڑے دے سوار کیتا. سیٹ کر لیا ٹھیک ہے. یہ اتھے بابے رکھولی یہ ہوندے انڈو سالی میں نو بابا ہونی یہ چل دے پہن ٹھیک چلیں واہ واہ. مولا انہوں رنگ لاوے. مولا انہوں روز ہی میں ترکیاں دیتی رکھے. دعائیں مگیندہ بیٹھے ہیں وہ رنگ تہینے دے پیسے چھڑا مڑا کام نو بے. تے مائیں آکھنے تیرا محرم نو میں نو ٹور تے تائیں آکھنے ٹور. توجہ ہے جی
بہت اور ڈریا کھڑا ہے جو ایک 5 محرم نو نس گئے نا جیندے رہو تھوڑی سرکی مولا رنگلا بارہ لالا اے تیرے پیار پکھڑے جی میں پیار سرکار عباس مولا ہور دے بھی مولا تھن برادری نو ورشان دے رنگلا اے علاقہ بسے چنگے لگ دے ہوتا آیا نیتاں کوئی محرمہ دی تھوڑے کئی ازادارانو بانیانو ہاتھ بان کے جواب دیتے نہیں تھا ہی طریقہ چیئے میدی نگر عباس نگر اور راجن شاہ سٹاپ تے اگلے سال دے وعدین میں اگر جو جیندے رہے اسے تو نوکری کرے سو مولا تو رنگ لاوے سرکار عباس میدانے چاہے تے ایویں مہارت دے پترن ایویں زینو چو چیندیاں والے چو پکڑ گئے ان سٹیندیاں اتے ایک کمینہ میں دائی چاچا موری تلے ڈو اٹھان دیا اتے سٹ کے تلوار تلے ایک ادھا انج تے ادھا اے آئی حملے دا انداز مرشد ہون مالک اشترے حملے دے دھریا بڑا خوش رہا تے جڑا مہارت تے پوتران دی صفائی تھائی نا اس لئے ایک کھڑ نہیں سکیا بادشاہ حسین دے خیمے چاہے مولا توڑا غازی پتہ کرتا ہے بادشاہ حسین فرمانے دست سے کی میں بدل لڑتا ہے مالک اس طرح دا تیرے بیرادی میں کھڑ کے ویکھی جنگ مولا او بیٹھے ہو لگے گئے ہو آج ساؤنڈ جی میں کل چلے نا انہیں نہیں پیا چل رہا جی میں کل چلے نا ہولو کے آج انہیں نہیں پیا چل رہا بادشاہ فرمانے چاچا کی میں پہ لڑ دائے اس لئے مالک اشتر پہ دائے تیرے بیرادی میں کھڑ کے ویکھی جنگ مولا تلوار تیرے ساگی علی دے رنگ مولا تیرے بیرادی میں کھڑ کے ویکھی جنگ مولا تلوار تیرے ساگی علی دے رنگ مولا حضرت امام حسین تن حسنہ رکھتے دار تسا ذکر دی زینت بننے ہو امام حسین بادشاہ تن اشد رہا کہ جڑے چپ باندن مولا انہوں نے خدا تبولے سن چلو میں نے ایک سنتیا دیکھ سی کھڑ کے ویکھی جنگ مولا تلوار دے مچ ساگی علی دے رنگ مولا تیرے پھرا دی میں کھڑ کے ویکھی جنگ مولا تلوار دے مچ ساگی علی دے بول پہ رنگ مولا یہ قصیدہ لکھے آئی چاچے ملک مختار کھوکر سے اس قصیدہ دا ثواب انہوں نے رون پہنچے میں کہ چل انہوں نے بلندی درجات واسطے قصیدہ پڑھ دینے ہیں تھوڑی زندگی ہوئے تلوار دے وچ ساگی علی دے اتھائیں دے چپ تھین دیئے نہیں میں اے علی بسم اللہ باوی ایڈا وڈا مجمعیت اے ایتھو باہر تک یہ آواز اوکھی پہنچ دی کوشش کی تھی کہ رن نارے تک کڑکار انیا وے عمری تک تو سنی میں نا تو سہین مکھیں بیٹھے ہوں دے اوکا بھائی جی میں ہوتے دے احسان کرنا ہے بیٹھے ہو اتاد میں نہیں ذکر نو چاہی دیا انمال مسجد تنو آدیا کی تے میں نو 3 سال لگ گئے بابا بشاک شاہ جی میں نو 3 سال لگ گئے آدھی کریں دیا نات دا واللہ دے قصیدے دا واللہ دے مسجد تنو میں ہیلو کا کی شکر ہے ہون کوئی ترقی ہو گئی ہے او ایک پکھے تلے ستا پی جاگ بے ترکڑا تھی بے شام دا لنگوری کرنائی ترکڑا تھی بے تین تو ہونے نہیں در پہیانے ہاں ہاتھ کھڑا ہوئے جیو پہ مولا رنگ لاوے چاچا مالک اتنے نو پتہ ہے جے میرے بھرادہ ثانی پورے عربج کوئی نہیں مگر میں نو اے لساؤ میرا بھراؤ لڑدہ کی میں پیا ہے میرے بھرادی تلوار چلدی کی میں پئیے مالک اشترا دا مولا کیا دساواں پئیتے میدان چلے دے میں کو لگی
چاہو سارے ہاتھ کھڑا کرو یا علی ولی بہت بڑی میں یہ ہاں ٹھرے قرآن دی قسم ہے میرا تھکیڑا ہی ہون دور تھی ہے تھانوں کیوں ہے نہیں تو پھر بولنے سچ ہے بادشاہ مالک اترا دے مولا کیا دے سما او پیتے میدان چلے دے میں کو لگے دے بھاپے بلے دے پیتے میدان چلے دے میں کو لگے دے بھاپے بلے دے سارے اٹھ دے پائے موزیاں دے ودی موت میں بھاج رلے دے سارے اٹھ دے شاباش شاباش زندگی ہوئی بابا تھوڑی خیر ہوئے بسم اللہ بابا تھوڑی خیر ہوئے تو سانچیو بھائی ہون رال ہون دیکھتے یہ تھا بھائی باقی آلے تے کوئی خاص کرم پیون دے تھوڑی زندگی ہوئے انشاءاللہ کل تنو باہری جگہ بنامنی پوسی یہ محبتن مومنین دیا تو کوئی کروں دا ہی تھاؤں تائیوں ہونی جا بڑی مہربانی تو انہوں گادی رنگلا بابا ایمیں نہیں سرچہ ہے ازادار دا بہت بڑا مقام قرآن دی قسم ہے ازاداروں دیا محبتہ ہن تو دور دور تک اج میں نو ازادار نظر پہ آندن دور دور دے سرچہ ہے میرے پاس لکھا ہے او پیتے ایک میدان چلے دے میں کو لگے دے بھاپے بلے دے پیتے ایک میدان چلے دے میں کو لگے دے بھاپے بلے دے سارے اٹھ دے پائے موزیاں دے ودی موت بھی بھاج رلے دی سارے اٹھ دے پائے موزیاں دے ودی موت بھی بھاج رلے دی پیوا نو جنگ دے غازی نو آدن ٹھنڈ مولا ویکھو تا صحیح ہوندا لڑدا ودے اگ انگ مولا ہاتھ کھڑا ہوئے ہاتھ کھڑا ہوئے اے علی جیو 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 بڑی مہربانی لالا اس علاقے 5-6 ذاکر تو پڑھ دے پہنے یہ سچے نعرے لیندے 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 اتھائیں تو نہ دی تھکاوٹ دور آتی ہے سارا مجمع بلائے میں ٹھیک کھڑا تھا یہ میری کل غلط ہے یہ غلط ہے نہیں بول یہ ذکر ایسا ہے اساں ویکل 6-7 جائیں تک کھڑے ان عام نہیں ہے دو تو 3 مجلساں اوکھیاں پڑی ایک خاص کرم ہوندہ ہی نہ دینے 10 دینے تے یہی پتہ نہیں لگتا بھئی گڈی کی میں پہ چل دی 10 دینے بابچی یہی پتہ نہیں چلنا بولو مندہ یہ لگ دیں دیں بات سین دا ترس جو نحال ہوندہ ہے بندہ ایڈیاں اوکھیں جائیں جو گزر میں نے جو بندے نو پتہ جیتے ساڑی سوچ ختم ہوندی ہو تو سائیں دی شروع ہوندی تھوڑی زندگیوں میں سرچہ ہے ہون شیر نہیں پڑھنا ببر شیر پڑھنا ہے اکرم جی میں چاچا مالک دست صحیح میرے بھرادہ حملے دا انداز کی میرے بھرادہ حملے دا انداز کے تے جڑے اگو سپیٹا ماری بدن انہاں دا انداز کی ہیں انہیں بہر راساں میں بھی تیرے نال کھڑ کے اپنے بھرا دی جنگ ویکساں مگر میں نو پہلے دس اپنی زبانی سناؤ میرے بھرا دے حملے دے انداز کی ہیں تے اگلیاں دی پوزیشن کی ہیں آدھا مولا بس چپ چپ کرو کیا دساں حملے دی تاب نشانے پہے کے بیٹے ہلکانے حملے تاب نشانے پہے کے بیٹے ہلکانے غازی دے دور تو ڈر کے ود کی تڑو بانگو چھانے غازی دور تو ڈر کے ود کی تڑو بانگو چھانے دشمن علی دے تیرے بھیرال ٹنگ مولا ہاتھ کھڑا ہوئے چاچا اٹھو نیاز کر لو ماشاءاللہ بڑی سونے سن دے پئے ہو اور زوار بڑے غلام شبیر محوٹا صاحب بالکل تواتے راضی کھڑے دعا کرنے کھڑے تے ساڑے ملک دے نمبر دا کر پڑھتے پئے
یہ ہوں مہربانی کر کے یہ میں جیب ہاتھ مارو جا جی میں اگے دین دے ہو نا آج تب بات کر کے دے ہو کالی میں تھوڑی جی نیاز کٹھی ہوئی ہے مگر تمہارا حق ہے نہیں بننا یہ سینکڑے سے پہنچو یہ ہزارہ تو اتر تک پہنچو تا سواد ہے وہ ہزار ہی کھایا نا جو بیان تمہارے سامنے نہیں ملے میں وہ پتہ ہے وہ پتہ ہے یہ تیرے بھائی جیب جو کرتے بیٹھے انہوں نے گل ہے جی ہاں ساری بقایا نہ لمن جی نا ٹھیک ہے آپ بقایا نہ لمن یہ مہربانی کر کے آج دل کھول کر دیو نیاز جو پاک سائن والا پورسا منظور کرے مستورات کی خدمتی جی اپیل بی بی مایا تو سب نیاز کٹھی کر کے جلدی جلدی دیوا بھیجو اچھا مقبول حسین بلوچ نے 1000 روپیہ نیاز مولا دی دیتی ہے مولا ان کی زندگی دراز کرے مولا ان کے بچہ دی حیاتی دراز کرے مولا ان کے رزق کی برکت عطا فرمائے دیندار ہے تا کٹ وقت دی عادت نہ کر دیندار ہے تا کٹ وقت دی عادت نہ کر وہ من کے مقرن دے کم دی کی عادت نہ کر ہر اذانت یہ 5 وقت ہو کائی ہو علی گرلا یا عبادت نہ کر عباس دی بہن دے 6 بچڑے ہو گیا ملک عراق دا کھائے اپنی ایک دی قبر نہ وطن تے نہیں دفن تھائے ایک جا بسم اللہ وہ اپنی ایک دی قبر نہ وطن تے نہیں دفن تھائے ایک جا آئی بھین وفا دے خالق دی کیتی غازی وانگ وفائے اور 6 پتر کوہا کے 9 ویر مرا کے گئے شہر لاہور چیا سکا جی آخرون دے بابا یہ مجلس نہیں ہے کربلا ہے یار ہر اکبر نامے ہر بندے دی ہے پہ تھی نہیں ہے آج ہر پاسے زدارن عباس دی بہن دے 6 بچڑے آ گیا ملک عراق دا کھائے بنی ایک دی قبر نہ وطنوں تے نہیں دفن تھائے کیا ایک جا بابا نوکرہ مقصد مخدوم نوکرہ اچھا بابا بنی ایک دی قبر نہ وطنوں تے نہیں دفن تھائے کیا جی بابا بنی ایک دی قبر نہ وطنوں تے نہیں دفن تھائے ایک جا پڑا بنی ایک دی قبر نہ وطن تے نہیں دفن تھائے جی اچھا بابا اچھا او بنی ایک دی قبر نہ وطنوں تے نہیں دفن تھائے ایک جا غربت انداز
اندازہ ہی نہیں لایا جندی ہے نہیں تھی اس غربت کا اندازہ ہی نہیں کیتا آئی بھین وفا دیواں خالق دی کیتی غازی وانگ وفائے 6 پتر کو آکے 9 ویر مرا کے گئے شہر لاہور چے بابا جڑے یاراں دی شام لٹ چوں نکھڑے انہاں نو گلیں دی لاہور آ گئی ہے آئی بھین وفا دیواں خالق دی کیتی غازی وانگ وفائے 6 پتر کو آکے 9 ویر مرا کے گئے شہر لاہور چے مشکور آزاد کیتے ساری رات کوفہ دیں گلیاں ٹردے رہے گلیاں نہ مکیاں آواز کھول یار کوفہ دیں گلیاں اب مشتاق شاہ جی رات دے اخبار ٹردے پہن اچانک وڈا آگاں ٹر گئے تو چھوٹا پیچھے رہ گئے میں اس بندے دا حوصلہ دیتا میں لفظ آدھاں تے پھر دیتا جو کہیں دی ہے نہیں تھی دی آئے تو سارے روان بیٹھے ہو وڈے پیچھا موڑ کے لٹھائے تے نکا کاند کو چمدہ کھڑے وڈا جلدی نال پیچھا مالے آدھے ویروں خیر تے کاند کو کھڑا چمدہ ہیں آدھے ویر تین جوڑ کے غور نہیں کیتا ہی تو بابے دے خون دی خوشبو آدھے اللہ مان اے ہے تیری حیدہ میار اتھوں بابے دے خون دی خوشبو لگتا ہے انہاں گلیاں چھ بابے دی لاج پھریں دے رہے میں صدقی ہو ٹر جلوں متا بند مکدہ ہوئے میں قریب تو شروع کیتا ہے پھر زندگی تو مشکور اللہ واقعہ پرسوں آدھے گھنٹے دا مضمون میں چھوڑی ٹر پہ گلیے ٹردے ٹردے چاچا جی ایک مستور کھڑی ہے دروازے چ اس دے پتر دا نامی ابراہیم ہے اے شہزادے بلنگ دن تے اس مستور اپنے پتر نو حقل ماری باہر گئے ہویا اسی آدھی ابراہیم نکاح گاہوں کر کے آدھا جی اماں وڈا آدھا ساڑی ماں نہیں ساڑی ماں دے تو قرآن پڑھن دی آواز ہی باہر نہیں ہوئے دی چند شاہ جی نکاح دے میں نہیں پتا ہے ساڑی ماں نہیں مگر سڑیں دی ایویں کھڑی ہے جی میں مدینے میں کو اماں سڑیں دی جائیں اے مکانے جو ہر اکھ ترپی ہوں دی ٹر جنوں ٹر پہ بھاگے لے آؤں ٹر دے پھر وڈا کان ٹر گیا سال قید رہن مخدوم سے سال دی یار کوئی وڈا سنتن آئی وڈا ہے 5.5 سال دا چھوٹا ہے 3.5 سال دا ایڈی وڈی عمران تن آئی سال دی قید آئی سال بعد جڑے نہ رہا کی تن سیدنو ٹرن دا ڈائیں بھر گیا ہائے غریبی ٹرن دا ڈائیں بھی بھر گیا وڈے موڑ کے ڈٹھے نا تے نکا زمین تے بہ کے کھبے پیر دی تلی جو سجے ہاتھ نال کنڈے بیٹھا کر دے فتوہ لایا بھرا دے کنڈے کٹے آدھے ٹر جلوں دشمن دی نگری ہے مطلب نہیں ہو جاوے حال لے بیٹھا دے توں ٹرون میں ٹر نہ سکدا اما مل پوی تا اما نو آکھے نکا پتر سلام رہندا ہی تی او پیادا یا اما آواں ضرورا میں ٹرن دے قابل نہیں میریاں ہڈیاں دا پانی خشک ہو گیا ہے سین راجے بھی بڑی سونی مکان ہے اے ہائے قبول ہو بھی باسی میں آتا اکرم برا تقدیر اپنے پیران تے ٹور کے قاتل دے گھر لائے ہیں میں لفظ تباں وڈا آکھے کہ نام بندے بے گوری کر چھوڑیے تقدیر اپنے پیران تے ٹور کے تے قاتل دے گھر لائے ہیں حارس دی گھر والی مومنہ اس دسترخوان سجایا
بابا جی کھانے تیار کیتے دسترخوان تے کھانے رکھے کھانا رکھ کے بیٹھی آدھی ہے شہزادے ماں تو کڈن دے نکھڑے آ میں صدقے تھی ماں تو کڈن دے نکھڑے آوے ماں تا مر گئی اس نے کھانا کھاؤ کی میں کھاندے ہوندے ہو بڑا سیدہ دے اگے جنہ وطن تے آسے تا ماں آپ کھویندی ہے میرے نکے پھرار جنہ ٹرے وال بابا کھویندا ہے بابا کٹ ہے ہن میں آپ کھوینا آدھی اچھا وقت بھر آپ ہی کھوا تے آپ ہی کھا تے میں پانی کھنا پانی بہانا آئی سوچس ڈرے ہوئے بابے کو کٹھا ڈٹھی ودن متا کھانا نہ کھاوین متا شرم کرن اے میں پانی دے بہانے ٹوریے چاند قدمت گئی ہے مستورہ دیئے میں اچانک یہ مڑ کے جو پیچھا ڈٹھے نا تے نکا سید وڈے دے کنل مون لائی بیٹھے حولے انہیں کوئی گل کریں دے پوا دے نا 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 اے او جا نہیں اتھے گل نہیں کرنی پال لائی اے سید ماں دی غربت دا واسطے نانی دے زخمی پاسے دا واسطے میں توڑی کنیزاں ہائے سارے کرو یار رومن نہیں آدھا ہائے تو تیرے واسے چے درد شامل تا تھی نا سیدان دے درد محسوس تا کرنا ہے سید نانی دی غربت دا واسطے ہی میں نو ڈس چاہتے نو نکے بھرا کانچ کیا کہ بڑا سید آدھے مائی جے سچ پوچھ دی نا میں نو نکے بھرا یہ گل کی تھی تیرے پیار تو ان متاثر ہو یادہ ویر میں نو اجازت دے میں اس مائی نو اممہ سڑے نو یہ گال آئی ہائے میں صدقے تھی ماں مخدوم صاحب جی جی بابا نو کراں میں نو اجازت دے چاہ میں اس نو امس اس تو اوکھے لفظ تے ایڈی اوکھے لفظ تے بندے اندھی ہائے نہ تھی وے تے بندے تر میں صاحب اچھ دیکھن مخدوم صاحب میں تا لفظ ہی آکھنے میں تا ذکر ہی پڑھنے میری تا یہ ذمہ داری ہے نا اکرم میں بڑی آپ کو کوشش پہ کرے نا ورنہ ہر بندے تا جتنا مقدر ہوندے وہ اتنا لے کے وہیں دے بابا شیدو شاہ جی اینا کھاتا کھانا بولو بابا جی کھاتا ہو سی اتلے مکان تلے گئی سمایا آدھی چپ کر کے سمائے یہ توڑے دشمن دا گھر ہے چپ کر کے سمائے سما کے دروازہ بند کیتا کنڈی چاڑی رات ہو گئی ایک گلیندہ حرامی حارس ایک گھر آ گیا کھانا نہیں جوڑی نس گئی ہے آدھی حیا کر تو سیدان دے سارے احسان بھول گئے ہیں آدھے نام دی لالچ ہے آدھی تیری میری شادی سرکار عباس نہیں کروائی اسانو گھر سرکار عباس نہیں بنوا دیتا تے حارسہ یاد کر جنہیں ستون پیا بندائی تے مولا نہیں آکے حارس اتھے حیوان بدین دن گھوڑا بدانے تے فرمایا نے حارسہ یاد رکھ لئی تے حیوان بدین دن انسان نہیں بدین دن تو سارے احسان بھول گئی ہیں غازی دے زکت انعام لمنائی تے غصے دی حالت ستے اتھی رات دا ٹائم آئی تے شہزادے انہوں جو بابا مل ہے تے چیخاں بلند تھیاں اس حرامی نو کیڑی نے اندر آئی اس چابی منگی مستورہ کہ چابی کوئی نہیں پتھر چاہے اس مخدوم دروازے تے آیا ہے اس پتھر دروازے تے مارے لگا دروازے تے محسوس ماد جگر نو تھی ہے ہائے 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 میں صدقے ہوں میرے استاد بابا بیل اللہ پڑھ دے ہیں پتر نو جو 100 کوہ دی تکلیف ہوئے نا ماں دے ہاں نو پتہ لگ ہوئے دے اچانک کہیں ماں دے پتر دنیا تو ٹر جاوے نا تے فوراں انہوں لوگ موت نہیں دسیں دے وہ پوچھے نا لوگ آدھے خیر ہے علاج شروع ہے پیچھے ماں جو ہوں دی ہے نا وہ آدھی ہے نا لکاؤ میرے ہاں کو پتہ لکھی ہے میں صدقے تھی پاواں تالا تروڑیا اندر داخل ہویا گلیندہ دوہاں کو ودائی اکرم نکے شہزادے دے والین چھے ہاتھ آئے مخدوم جی جیویں جیویں کمینہ ہاتھ چیندہ ہے نا میرے پیر دیاں تلیاں زمین تو پٹین دیاں نکا آگوں والا دے ظالمان حیا کر میرے بھرانو کل دا ڈاڈا بخار ہے اس بغیرت کئی نمونی ان چائس شاہ کے بار ہے ترائے پوڑیاں بابا حاجی شاہ پکڑ کے لتے ہو دے بعد کمینے جان کے ہاتھ چھوڑ لی
اے ہن سونی مکان ہو گئی جان کے ساتھ چھوڑے اللہ جانے کیڑے رنگ نال زمین تے آئے نکے دی آواز نے ویر کوئی کپڑا ہی تڑے میری پیشانی پھٹ گئی بڑا سید روکے دے امامے تو یہ ان جڑے رتو کے لائے گئے ہن میں کپڑا کیتھوں لایا ہوں اے حرامی بہر کے نا اسے ستون نال بدس اے ان کر کے ایک بہتر کانڈ آئی اے دا بغیرت میزبان آئی اے تعظیم کر کر کے تھک کے بے ویندائی سید نن تھک دے سخت جنی میں سن دے چلو یہ آکھاں چلو ایک لفظ بھی آدھا تیرے رومن واسطے گالی تے ساریاں تیرے رومن واسطے کھڑا کرے نا جو تیری ہن جاوے بابا جی کربلا تو لے کے شام تک اتنا ظلم حسین دی زخمی تھی تے نہیں ہویا جتنا ہی کے رات ہے مسلم دی جوڑی تے ظلم اللہ مان سین راضی ہوئی اللہ مان بھائی تھکے لوگوں نے مزید نہیں تھکاونا امتحان نہیں لونا بس دو وین کرے نا تھوڑی زحمت تمام کرے نا بھائیوں آپ گھوڑے تے چڑھے کتا لعنت کرے سرامی دے بے شمار آدھے آؤ دریا تے لائے چلنا سیر کراما تے میری سین دی لال ٹر دی ودی میں ٹر دی کھڑا دا گھوڑے دی رفتار دا اندازہ کر تے انسان دی رفتار دا اندازہ کر وہ تو ہیں نہیں بچے ہائے یہ بازار ٹرداند ہے جی میں جو نالو مسلمان لگ دن نکنے کے ہاتھ بون کیا دن سانو بچواؤ چاہتا سید ہے نالے یتیم ہے نالے توڑے مہمان ہے سینڈ راضی ہم نے جیتے بھا بلدی بابا جی جا ہوا جلدی کہیں بچوایا بولو دریاؤ دا کنارہ ہے ظالم دے ہاتھل میری سین دی جوڑی ہے صبح دا ٹائم آئی جڑا دریاؤ تے گھلے ذل حج دے دو پار گزر چکے ہیں دا ذل حج دے اکرم دو پار گزر چکے ہیں بابا جی جنہیں شہزادے نو قتل کیتے میں ہر بندے دی ہے سننا چاہنا سوال کر سکتے ہیں شبیر دو پارنچ کیا کر دے رہے ہیں اذا تلیا کوفے دے مسلمان عید کریں دے رہے میری سین دے پتر قاتل دے گو ہاتھ بندے رہے سین راضی ہوئی حال نمار منتا کریں دے رہا ترائے منتا غازی دے بھنے جیاں کیتی ہیں یہ منتا پڑھ داؤ تو تابوت لایا میں میرے پاس رکھیں کہلے بڑے دے گوان دے چھوٹا دے نمار وڈے بھیرا پیوان دی جاؤں دل جدے نکے دے گوان دے وڈا دے نمار نکے بھیرا پتران دی جاؤں دے سرامی کئی نہ منی بابا جی آج تو سے انہاں منتاں تے کئی جوان بے ہوش ہو گئے میرے پاس جڑا بندہ ڈیتا بیٹھے ہو دی ہے تھی ویسی اس ویلے بائے کرمنا لے آدن مننی تا تا ہے کہنا ساڑیاں ترے چار منتاں مانچا جو منتاں کروں تو صحیح جو سبانی شریعت دے بنے نے تے رسول دے نواسے ہیں اسا منتاں دے کروں متا من ونجے متا رحمہ ونجے پر اس حرامی نو رحم تا نہ آیا جڑی پہلی منت رو رو کے کریا دل پہلی منت پہ کرے لے آئے دیل ہن دے آئے کرتا گلا لفظا کا نا دیل ہن دے آدھے میں مار لے تسا مری ونجنے دی کیوں پلے دے ہو رو رو کے کریا دل تو سنو بلار چکی دیا داویں کئی بھیرا پیڑی نوید دیور پوے دین آجے تک دی کھڑا رہے پیڑی رانے دیا آجی نوکرہ بابا نوکرہ اے حقے نا مکران دا جی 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 دے تک دی کھڑا رہے پیڑی کو انتظار ہوں دیئے جنا دی لہ ونجے وطن تلار مکویں دیئے آدھا نہیں انجی نہیں تھی سکتا اگلی ملت سانو بازار ویچ آدھا کیوں ویچ آدھا یوسف تو گھٹ نہ بکسوں بابا جی انہاں لفظاں تے میری آیتیاں نوکریاں تمام ہوئیاں آدھا کیوں ویچ رو رو ککنے آدھا وک دے کدائی تبیڑی کو جیندے مل پوس ہائے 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 میں صدقے وک دے
कदाई भेणी को मिल पोसूं, कदाई माँ को मिल पोसूं, इसका ही न मनी अदन शैन कर सानू नमाज पढ़न ले आदे पढ़ो जो की फायदा रहंदी वे दरिया वाले पासे टुरन हुन परदादारां दे मेरी मामा बहनी दे वैन मेरे कन्ना ते आ गए बस मैं हुन आखिरी दूतरे वैन करा ज्यादा इंतजार ना होवे भाईजान आदे पढ़ो दरिया वाले पासे टुरन आदे ना ना तुसां वजू दे बहाने पानी पीसो मिट्टी नाल तयम्मुम करो बाबा जी पानी शरीयत दे बने जे मिट्टी नाल तयम्मुम बैठे करें वड्डी उम्र दा कोई नहीं जिवें जिवें वड्डा मिट्टी छत मरेंदा निक्का डीक दे के हाथ मरेंदा इथे हालत उत मेरे पीरां दियां भेणियां सज्जाद मौला दे कोल आईयां आदिन वीर कितवी रात सानू नींदर नहीं आंदी सानू जुल्म दे ख्वाब आने सुन भेरा मिला सैयदा दे मेरिया भेणी न देखो थोड़े भेरावां दा औखा वेले तुसां बर्दाश्त न कर सकसो मैं लफ्ज आख सकी में तू सुन सकी में आदियन वीर सा सबर करे सो सानू दिखा तो सही हिन केड़े हाल विच मेरे पास देखे जड्डा बाबा जी जड्डा ए सैयद खुठे ना तदा काफिला शाम दे जिंदान विच मैं पढ़े ना साल दी कैद किताबा पढ़ ले सही जाफर जमाने में लिखा है साल दी कैद मामे कोल नहीं आईया सज्जाद फिरा कोल आईया जना भेणी डिठा वड्डी छोटी नो आदि देख मिट्टी नाल खेड़ दे विच भेणिया दी घर वाल वल्लावे दुश्मन दी लग रही है जी आदिया कड़ियां ने घर वाल आगे बाबा थाई मारे जी सत्य थी बाबा मखदूम साहब सज्जाद मौला दी आवाज आंदी है जी मैं तला डिठा में ना खेड़ते नहीं बैठे हुण मैं उतां देखो जने सैनी डिठी आदिन है वीरे तलवार ना कौन मेरे माम दी ये तुहाडे भेरावां दा कातिल है वीर हाथी थाई रखे असा अम्मा को साडानी है मेरिया सैनियां आईयां जिवें झीक दे पासे पानी आंदे अम्मा जल्दी आ पुत्रा नु मिल ले मुश्ताक शाह कहले सजदे दिए कहले खबरे दी आदि आ गए अम्मा आ नहीं गए सज्जाद फिरा मौजे नाल मिलेंदा इल्लिया जिवें झीक दे पासे पानी आंदा सज्जाद बचड़ा मैनू बचड़े मिला मेरे इमाम दी आवाज आंदी फुफी मर वैसे बर्दाश्त न करे से तेरे पुत्रां ते औखा वेला है ते बर्दाश्त नहीं करना बीबी आदि मैं सबर करे सा मैनू विखा सैयदा दे आ मेरी अंगली दे दरमियान लेख इज्जत लियो जदा भेणी डिठा तयम्मुम बैठे करें दे जदा मां डिठा बाबा जी उसले हरामे उथे प्यार खड़ा करें दा जिते मां कंगी होले रोले सीने ते हथ ला बन आए जो बैठो आए मैं सदके जावा मैं परसों की में तू सुन सकी में जदा मेरी सैने मंदा डिठा है अकल मार क्या दिए सजाद बचड़ा हवा न हुक्म ले मैं बचड़े नाल गल करना चाहनी हां मेरे आका दी आवाज आंदी है करो मेरी दर्दा मारी फुफी ओ चवेण कर गया दिए बचड़े मां मरन वाली ने आए सीने पे हाथ जरूर मारे आदि घड़ी है बचड़े मां मरन वाली ने ये मेरी मावा भेणी समझदी है इस दर नु जिवें जे बाबा जी वड्डा चाही तलवार जदा मां दी आवाज सुनियस जदा मां दा वैन मेरे आका दे कन्ना ते आया उसले एक हथ जालिम दी तलवार ते रखस मैं सदके हो पावा ते रो रो के करा दे ओ कमीना मिन्नत ला इकला रुक जा आदा कई मजबूरी बन गई बड़ा सैयद रो रो के प्यादा ओ जरा पर्दा कर मैं को एने लगदा सरिया गया जे माए कुछ कर जा खौफ खुदा है जरा पर्दा मैं को एने लगदा सरिया गया जे माए कुछ कर जा खौफ खुदा है जरा पर्दा
नाजुक दिल हिन मां दे ना हथ जुल्फां विच पाए रोमन दे अल्लाह भला करी ए हके मुखान दा मैं सच्चे जी बाबा नौकरा रो रो के खड़ा दे नो होंदे नाजुक दिल हिन मां दे ना हथ जुल्फां विच पाए ना तन तो कफन रहा है ये साढ़े चोले नहीं है कफन है जेड़ा अम्मा पवाया है जालिम तोड़े ये तरांडे भाईजान जेड़े दरबार चलाने बैठे हो भाईजान जेड़ा बंदा हुन तक नहीं ना रोना सर जावे मेरे आले पासे रखे भैन फिरा दे दरबार चूस वास्ते में आज हांज पिन्ना बड़ा सैयदा दे जालिम आज केड़ा दिए बगैर था दे आज ईद दिए रो के खड़ा दिन मिन्नत लाओ आखिरी मिन्नत मनन आधा केड़ी मिन्नत करना चाहने रो रो के खड़ा दे परदेसिया कोई याद नहीं पर कतल न कर है ईद दनी कोई याद नहीं हाय तो करबला बन गई है सैनराज अच्छा बाबा नौकरा रो रो के खड़ा दिन परदेसिया अच्छा बाबा तोड़ शाम ताई सड़िया भेड़ी दी नाजाल मताग मुकाए चला निके शराब दी कच्ची आले केड़ी हालत रो रो के खड़ा दे ओने तुम्हार बाबा जी बड़े तो चोला लहा लिया जी भाईजान नौकरा तेरा बड़े तो चोला लहा लिया छोटे तो गड़ नहीं खुलती बाबा जी कहीं ले सज्जे ले दे कहीं ले खबे ले दे वक्त फिरा दे दे वड़ा सैयद रो क्या दे क्या खड़ा सुचे ने मुंह ते मातम कर क्या दे क्या दसावा